بابا جی ساتھی رحمت اللہ علیہ فارسی دے بہت بڑے ادیب گزرے نے اللہ اکبر اے نا ایک حدیث دے واسطے پیدل طور پہ دمشق دے علاقے ہوا حدیث مبارکہ دا پتہ چلے ہے کہ فلا علاقے دے ایک آدمی اونوں فلا حدیث دا علم ہے تے لہذا اودے کول جا کے نا او حدیث دا علم سیکھ لے علم حاصل کر لئیے بابا جی صادق رحمت اللہ علیہ تر پہ حدیث سنائیے نا اپنے تے نیچے ول ویکھو گے سکون حاصل ہوئے گا چین حاصل ہوئے گا بابا جی ترے جا رہے نے چلدیاں جناب پیراں دے اندر آپ نے نکل آئے چھالے نکل آئے تے اے زبان چو اللہ دے نال شکوے جاری ہو گئے وائے مولا سانو کئیاں تے بڑا کچھ دتا ہی اسی تیرے نبی کی حدیث دے نوکراں ساڈے پیراں چ پاؤن واسطے جتی بھی کوئی نہیں انج دیاں گلاں کردے شکوا اللہ دی جتیاں بھی کوئی نہیں اللہ بہت پر اللہ میں دیاں گلاں کردیاں جدو دمشق دے علاقے پہنچے نا میر مرکزی مسجد دمشق دے علاقے میں حضرت بابا جی سادی اس مسجد دے اندر داخل ہو گئے وضو کیتے اندر داخل ہوئے نا ویکھیا ایک نوکرے ایک آدمی بیٹھا جدیاں کوئی لگتا ہی کوئی نہیں تھوڑی دیر بعد تھوڑی دیر پہلے تے شکوے سن ربا سانو جتیاں پیراں پان نہیں دتیاں اللہ تیری مرضیاں نے رحمان تیری فیصلے نے جویں تو راضی ہے اللہ سونے مرضیاں تیریاں چلدیاں نے جدوں مسجد اندر داخل اپنے تو نیچے ول ویکھیا اے بھی رب دا بندہ ہے تے دوویں لگاں ہی کوئی نہیں حضرت بابا جی سادی رحمت اللہ علیہ جدوں ویکھیا تے تائیں نکل گئیاں چیخ مار کے رون لگ گئے تے جلدی نال اپنے رب دے سامنے سجدے اندر ڈگ پیا آندے نے اللہ سونیا پہلیاں تے بے ساب کا گلاں جڑیاں تیرے نال میں کر لیاں شکوے دے تار دے اللہ جی معاف کر دیو میں ویکھ لیا کہ آ ویکھ نہ اے وی تے تیرا بندہ ہے مینوں چلن واسطے پیر دتے تھے چلن لئی پیر بھی کوئی نہیں اللہ اکبر سکون حاصل کرنا تے اپنے تو کم کر ون ویکھ لیا کر تمے ختم ہو جان گے یہ ختم ہو جائے گا تے اللہ دلاں نوں سکون دے چھڈے گا اے کوئی رب دا قران ہوندا ہے عطا بے ستر اللہ عطا بے ستر اللہ پتہ نہیں ہوتا ہے ملک دے اندر پتہ رہے